صبر تے کرو وی، کہن تے نہیں۔ توں نا ایہنوں سی دے، ایہدی نا ڈبل سلائی کرنی آ، ٹھیک آ؟ تے ایہنوں کڑھائی وی کر دینی آ اگلی سائیڈ توں، فینسی جیہی گھیرے توں ایداں سلائی کرنی آ۔ تے زبردست جیہا رکھ کے سی دے۔ میں ویہلا ای آں گھروں، اج ویہلا ای، ایتھے رہنا میں، ایتھے بہہ جانا۔ بھاجی صبر کر لو، عید دا کم وا کھڑیا، کنا سوٹ ویکھو کنے چنگے پئے آ، سوٹ دینے آ عید تے۔ اسیں جو سینا ای نہیں گا، فیر کڑھائی ایتھے کرنا جے، ایتھے کرن دا مقصد کی تہاڈا؟ ہر سال تہاڈے کول سوائی دا یار۔ تے سال سونے تسیں ایہہ ویکھدے وی دے کے کدوں جاندے ہوندے آ تسیں؟ پھڑو، آ گئے ہونے سچ وچ۔ تے ایہہ دسو وی اگے تے پہلے دے کے جاندے ہوندے تے ہن تسیں آ گئے آ اتھے چاند رات، تے ہن وی سویرے چاہیدا۔ میں تے پکا تیرا گاہک ہاں وی، تیرے کول سوائی دا تے ایہنوں نا پکا ٹھیک آ جی، آہ وی پکے ای آ جیہڑے سارے کچے جیہڑے پکے ای آ جی، جیہڑے اینے سوٹ ٹنگے اوہناں نے دینے آ۔ ایہنے نا ایتھوں دی کڑھائی کرنی آ ایہنوں، ٹھیک آ؟ ہاں جی۔ کڑھائی کر کے نا ایتھوں اینوں جاوے، سوہنی جیہی لگے، ٹھیک آ؟ جیباں دوواں سائیڈاں تے ڈبل سلائی کرنی۔ اک یا دو جدوں سینا دی گل ایہہ ہونی وی کم بہت سر چڑھیا وا، تے تسیں کاہتوں کہ ذلیل کردے، اگے سٹ دیندے آ، ایتھے پیا رہن دیو ایہنوں تسیں۔ اوہ میں رکھن واسطے نہیں آیا، مینوں فٹافٹ سی دے، میں کل نوں پاؤنا وا، میرا ہور کوئی سوٹ نہیں گا۔ کی کردے، کیہڑا تہاڈا ایڈا بزنس آ، کاروبار، جیہڑا وی تہانوں اج ای ایہہ چاہیدا سی، تسیں لے کے جانا؟ 2-3 دن ٹائم نہیں لگا ہیگا، اگے میں لیاؤنا سیگا تے سوٹ میں کہیا بندہ اپنا وا، کدوں چلے گیا، اوہنے سی دینا وا تے توں ہن۔ بھاجی سی دئی دا وا، اسیں وی ایتھے کری دا وا، ٹھیک آ کم۔ رولا ہاں وا، ہور مسئلہ کوئی نہیں۔ ایہنوں سی دے، میں بہنا واں، میں گھروں روٹی کھا کے آیا واں، تینوں روٹی تے چاہ دا نہیں کہنا پیندا ہیگا۔ او نہیں، چاہ والی نہیں کوئی گل، میں کر کے منگا لیندے چاہ۔ تے تسیں اینی دیر کتھے رہے؟ مینوں ایہہ کاہدا کاروبار ہے تہاڈا؟ جے چاہ دا کہیا نا، مینوں نام مثال دے طور تے پتہ لگے تے نال بسکٹ ضرور کہے۔ بسکٹ یار بھاجی یار، وی میں دسنا کم آ، اینا سوٹ آ، کیونکہ میں اک ای مسئلہ ہیگا، تسیں نا اوہ اکو سوٹ ہے یار، توں کاہتوں ایداں کر رہیا؟ توں 2-3 گھنٹے لاؤنا اک سوٹ دے وچ، اک دن دے وچ چار پنج سوٹ توں سی دینا نا، تے ایہہ سی دے اک سوٹ، میں بہہ او یار، اک سوٹ تے کداں سینا؟ توں آہ وی سارے اک اک ای دے کے گئے آ، گاہک نوں میں بھرنا لگدا۔ پورا سوٹ ہے تے اوہنے عید پڑھنی ہے جی۔ صبح؟ ہاں جی۔ تے پہلیاں عیداں کداں ننگا پڑھدا رہیا وا یا کچھا پا کے؟ وی ایہہ پہلے وی چیتا آ گیا سواؤن دا۔ سواؤندے رہے آں۔ تے اوہ سواؤندے رہے پہلے، تے ایہہ تے دسو وی لے کے جاندے رہے، سمجھ آئی نا؟ سلائی اگے مہنگائی دور آ اتوں۔ تے تینوں سمائی آہ پا لو جی تسیں بھائی، پا لو ایہنوں شاپر وچ، دساں رولا کی آ۔ تے آہ کاہدا ابو دے تے ناپا جیہڑا وا؟ تہاڈے کول پہلے جیہڑا پیا، اوہ کتھے گیا؟ اچھا، ٹھیک آ، ہاں، میرا آ گیا پتا۔ میں دیکھ لینا وا، ٹھیک ہو گیا، کوئی مسئلہ نہیں۔ تے اوہ انشاءاللہ آ جاؤ 2 گھنٹیاں تک، ٹھیک آ؟ ٹھیک ہو گیا۔ آہ کوئی نہیں، آہو، لے جاؤ، کم دا نا فیر تہانوں پتہ ای آ۔ کوئی نہیں، لے جاؤ صبح نوں انشاءاللہ، 2 گھنٹیاں تک نا لے جاؤ۔ تے اوہ نا بھاجی یار، تہانوں دساں۔ خدا دیا بندیا، میرا سوٹ ہے، ایہہ بورے دا وا، توں میرا سوٹ نہیں دیا، مینوں بورے والے نعرے لائی جان ڈیا۔ بھاجی، ایہدے اتے کم بہت ہونا وا، تسیں کہہ رہے۔ کوئی کم نہیں کرنا، تینوں میں دساں، کوئی کم نہیں کرنا، ایہدی ڈبل سلائی کر دینی توں ایتھوں۔ ایہہ کم ای کوئی نہیں تہاڈے لئی نا ڈبل سلائی والا تے۔ ایتھوں اینوں کڑھائی کر دینی آ۔ ہاں جی۔ کل نوں میں عید پڑھاں نا، دوست سارے میرے ول دیکھن۔ زبردست جیہا کر کے سینے، میں فری آں، ایتھے بہہ جانا، میں گھنٹہ بہہ جانا، توں سی دے، میں چل جانا۔ ایہہ سلنگ نہیں کرنا۔ کداں دا دواں اینوں میں؟ اینوں نا، اوہ کہندے سی وی اینوں پانی چ بھینا ضرور، تے اینوں سلنگ کر لینا چنگی طرح، اینوں بھے لینا وا، ٹھیک آ۔ ایتھے ای آں، میں نہیں جانا ہوندا، میں ایتھے ای آں، تیرے کول سوا کے ای جانا میں۔ تے توں سی دے، ہیں؟ او بھاجی یار، کم دا زور آ، دسنا وا تہانوں، نہیں سوٹ، او مجبوری، اوہناں نے عید آ، سویرے مسئلہ ہا وا، رش بہت آ، تاں کر کے نہیں سوٹ آؤندا۔ او رش تے باہر بازار چ وی بہت آ یار، توں اوتھے کیہڑا کم نہیں ہون ڈیا، اک سوٹ آ میرا۔ او رش دی گل نہیں بھائی، او بازار دے رش دی نہیں میں گل کر رہیا، میں گل کر رہیا کہ کم دا زور بہت آ، سمجھ آئی نا؟ ایہہ دیہاڑی جیہڑے سوٹ دتے اوہناں نوں دس کی دسیے، نویں پھڑی جائیے ایتھے۔ تے اوہ مہینہ مہینہ ہو گیا دے کے گئے، سارے سوٹ دین والے آ۔ کنی دیر چ بن جاندا سوٹ تیرے کول؟ استاد ندیم صاحب نال میری گل ہوئی سی، اوہناں کولوں میں کم سکھیا وا۔ دراصل کہندے ارجنٹ کم نہ پھڑو، جا پھڑنا اوہنوں دو۔ ایہدے وچ نا بندہ اچھا نہیں لگدا ہے۔ چاہ والا لارا ای لے آ یا پیونی وی آ؟ نہیں، چاہ دا ہوندا نا کوئی تے میں کردا ہاں۔ تے اوئے بھائی، ایہنوں نا توں سلائی کرنا زبردست جیہا رکھ کے کڑھائی کر دینی آ۔ ایدھر آ کفاں دے اتے آہ کیہڑا فیشن اگے سٹائل آ نا، مینوں بہت پسند آ ایہہ لاؤنے، ٹچ بٹن لواؤنے ایہنوں۔ ایتھے ای آں میں۔ ہاں، فرمائشاں تسیں ایں ٹچ ٹچ لئے آ کن تے مینوں دسو آئے تسیں کس ٹائم؟ یار نہیں ہن آیا گا، کی دساں تہانوں؟ جواب آ تیرے ولوں۔ نہیں، جواب نہیں، تسیں گاہک پکے، گل اوہ نہیں تسیں کریا کرو، بندی ساڈی۔ نہیں، اوہ رشتے دار سی کیہڑا تہانوں دے گیا، 2 گھنٹیاں بعد اوہنوں دے دینا۔ اوہنے صرف بوٹ سواؤنے تیرے کول، کیہڑا توں 2 گھنٹے ٹائم۔ اوہ نہیں بھاجی، گل دساں کی ہے، اوہنوں میں کہہ دتا، اوہ سمجھ بندہ اچھا نہیں لگدا ویسے۔ سلائی دا کم وا، دے داں گے اوہدا، سوٹ نکا 2 گھنٹے تیار کتھوں آ، تہانوں پتہ رش وا اوتھے۔ رش اور رش تے آ ویکھ نہیں ڈیا کنا کو رش آ۔ ویکھو، نہیں، میں ایدھر نیا گل کرن تے ہور میں تہانوں پھلاں پاواں۔ ایہنوں نا سیندے تے میں ایتھے رہنا، ایہنوں سلنگ کرنا لازمی۔ پانی چ زیادہ دیر بھیجے یار، تے تینوں پتہ اوس حساب نال سوٹ بعد چ۔ او بھا، راوی چ بھیجنا ایہنوں، کتھے پانی چ بھیجنا؟ کیہڑے ٹائر ٹور تینوں مار دتا، سٹیئرنگ ہو جੂ تے فلانا بھیجن لگی اے۔ فیر بوتل چ بھیجنا، کیہڑی چ بھیجنا؟ سیون اپ یا پیپسی نہیں بھیجنا، ایہنوں پانی چ بھیجنا وا۔ تے ایہنوں بھیج کے تے ایہنوں سکا کے نا تے سیندے، میں ایتھے ہی آں 10 منٹ تے توں سیندے یار۔ او بھا جی، ایہہ 10 منٹ تسیں مینوں دسو جی، ایہہ کمپیوٹر تے کم ہونا؟ ویکھو، میں تہانوں کڈھ کے دے رہی ہاں جی، لو جی کاپی آ گئی، تسیں لو جی لے کے چل جاؤ۔ تے دسو سلائی، ایہہ ایکسرے کراؤن آئے تسیں، ایدھر دی مشین تھانی لایا جے، اودھر دے جے تسیں دل دے بائی پاس کراؤنا، ایہہ کی مسئلہ اے؟ سلائی دا کم آ بھائی ہونا اے۔ سمجھ دساں آپ۔ او اینا کی ٹائم لگدا ہوندا؟ ایہہ تے تسیں کہانیاں رٹیاں، اپنے سوٹ تنگ کے بہہ جاندے آ وی ایہہ جیہڑے ساڈے ایہہ بہت سوٹ آ، اگلے دا سوٹ نہیں پھڑنا ہیگا۔ تیرا پکا گاہک آ نا میں، توں اج مینوں جواب دے رہیا، حساب لا لا، لے پھڑ آ ایہہ سوٹ بھائی، ایہہ میں سوا کے جانا گھر، میں دس کے آیا واں وی میں سوٹ سوا کے لے کے آؤنا تیرا۔ ایہنوں 10-20 منٹاں چ سی دے یار توں۔ تے ایہدیاں توں ایہہ کر نا، تیرا بہتا کم میں گھٹا دینا واں، ایہدیاں ہاف بازو کر دینے توں۔ ہاف بازو کر دینے، ہاف بازو وی چل جاندے۔ او بھا جی، گل اوہ نہیں ہوندی۔ ہاں با، ایتھے وی اگے سلائی دے نال ہی ہوندا، جیہڑی دسی اے تہانوں۔ ایہہ لازمی لواؤنے، اس توں بغیر نہیں میں سوٹ پاؤنا۔ میرا کیہڑا مرضی سوٹ دے دے، ٹچ بٹن ضرور ہوگا۔ ایہہ لگا ہووے نا تے فیر ہی مینوں صحیح لگدا سوٹ۔ اوہ ٹھیک آ بھائی، ٹچ بٹن تے ایہہ تے میں سینا تے ہی نگا ہیگا، دراصل تہانوں۔ ٹچ بٹن لازمی لا دینے آ، ٹھیک آ؟ تے میں ایتھے ہی آں، اور میں نہیں آنا۔ او بھا جی، ٹچ بٹن کتھوں لا دئیے تہانوں؟ ایتھے ہی لا داں، ایہنوں ایدھروں دیکھ کے اک اودھرلے کونے تے اک اودھرلے تے۔ اگے سینا ہی نگا، اسیں تہانوں کتھوں ٹچ بٹن لا دئیے ایہنوں؟ سمجھ آئی آ نا؟ اوور لاک آ نا، تھوڑا اوور لاک۔ اسیں ایدھر باہر کے بازار چ کتے پے جاؤ جا کے۔ آ ویکھ، تینوں میں دس دینا، ایہدے توں اوور لاک کرنا نا ایہنوں، ایہہ اندروں دی۔ بھا فیر کھول لیا توں یار۔ کی اندر ہویا وا؟ ایہہ اوور لاک اندروں دی کرواؤنا ایہدا نا۔ کداں اندروں دی کرا دیواں؟ اوہ یعنی کہ کوئی 100 سال کاڑیے ایہہ سوٹ، تینوں پتہ اج کل سوکھا بننا، مہنگائی بہت آ۔ 100 سال پیٹی چ رکھ دئیے نے، اوداں ہی کڈھ لینے۔ جس اگے کدوں دا لیا وا، لبھن نہیں سی ڈیا نا کہندے۔ اوہ لبھن نہیں سی ڈیا ہیگا۔ ہاں جی، ہو سکدا بھائی، فیر تڑک واسطے اپنی جگہ کم وا، اوہ وی بگانے ساریاں دے آئے، اوہ تے کرنے ہوندے آ نا۔ صحیح اے نا؟ ٹھیک آ، تے سلائی وی توں کنی کو لینی اے ایہدی ہن؟ ارجنٹ آ، لازمی گل آ۔ او بھائی، جدوں سینا ہی نگا، فیر سلائی دا ساڈا تے تیرا مقصد کی، مینوں ایہہ دسو۔ اسیں دسنے وی کم اگے بہت بک آ ایہہ، ٹھیک آ، لین دین والے آ۔ تے آہ جیہڑی نا اندروں دی لاؤندے ہوندے آ، جیہڑی آہ ویکھ، آہ ہویا نا، آہ کڈا سوہنا لگن ڈیا، آہ کیہڑا اوور لاک آ۔ ہاں جی۔ ایہہ ہلکی دکان توں نہیں کرواؤنا، ایہہ ٹوبیوں کروا کے لیا کے دینا۔ تے مینوں ہنے ہی چاہیدا سوٹ، ایہہ ٹوبیوں کروا کے لے آ، چاہے جتھوں مرضی لے آ۔ آ توں ایداں کر۔ ہاں۔ میں کردا 11 بائی نوں فون تے ایمرجنسی اک آیو۔ تے تہانوں لڈا دیندا نال، آہ لے، نالے اوہ لا کرا، نالے کوئی اپنا علاج کرا آیو۔ وی جے دسنے بھا سینا نگا، فیر کاہتوں تسیں ایڈی بحث کری جاندے، مینوں ایہہ دسو۔ نہیں، اوہنوں میں ٹھال کے نا یا گٹوں پھڑ کے اوہنوں میں کہنا، اکھاں پاڑ کے دیکھ ذری کہ سوٹ میں سوہنا پایا ہووے، اوہدے نالوں وی زبردست۔ سیندے ایہنوں فٹافٹ، میں ایتھے ہی آں۔ او نہیں یار بھائی، گل تہانوں اگے دسی آ کہ کم دا رش بہت آ تے نال ہوندے آ اس ٹائم۔ ٹھیک اے، ٹھیک۔ تے باقی اللہ رحم نال شاگرد ہیگے تن چار، اوہ چاہ چوہ منگا لئیے۔ فون تے وی ہو جاندی گل، فون تے وی چاہ۔ اوہنے فون تے دساں رولا کی، میں فون تے نہیں، اک واری میں نا اوہنوں لیا، چاہ منگائی سی اوہدے کولوں، تے اوہ فون تے گل کردے اوہنے مٹھا تے ہور نہیں یار۔ اوہ ایہنوں سی یار، تیرا پکا بندہ۔ کداں سیندا، ایہنوں ٹائم لگنا وا بھا جی، کی کرنے تسیں؟ اوہ تینوں ٹائم دے رہیا میں، کھلا ٹائم دے رہیا میں، ایتھے ہی آں یار، 2 گھنٹے۔ ایہہ تسیں انج کرو، گھر فون کر دیو۔ زبردست جیہا سوٹ میرے فٹنگ ہووے، اوہ جیہڑا دے دے۔ کداں دے رہا، تسیں تاں ایں آئے آ وی دوسری دکان تے آئے آ جی، چلو ایہہ نہیں کہ ہور دے دیو وی آٹا تسیں وی چنگا، تسیں آٹا چکی تے سٹن آئے آ جی، چلو کل نوں پیسے 2 کلو دے دیو یا 4 کلو دے دیو۔ ایہہ سوٹ آ بھا جی، کی کرنے آ تسیں؟ سوٹ توں اپنا دے دے، ہاں دے دے مینوں، آ وی کسے دا ہی آ۔ نہیں جی، اپنا ایہہ سلائی کیتی اے، سمجھ آئی اے نا؟ ایہہ کیہڑا وی ٹوٹیاں توں بچے ہوندے آ وی لوکی اج کل تے کپڑا پورا پورا لے آندے، وی ٹوٹے جوڑ جوڑ کے۔ ہاں بھا جی، سوٹ واشنگ دا وا، بس تیار آہ سوٹ میرا پورا آیا نا، ایہہ مینوں دے دے، ایہہ میں پا لوں کل نوں اپنے کزن نوں اک واری ٹھال کے۔ اوہ کداں تینوں دے داں یار بھا، نہیں۔ کل نوں اوہدیاں اکھاں کھلیاں رہ جان۔ آہ تیار کرن والی، استری پر لاؤن والی، ٹائم کھلا ہووے تے فیر کوئی مسئلہ نہیں، سی لاں گے جیویں۔ اوہ کہاڑیے نوں دینا، کتھے سٹدا؟ اوہ نہیں بھا جی، فیر ٹائم جیہڑا نا تسلی نال 6 مہینیاں بعد ہی چیتا آ جائے تے اوہ فیر ایداں ہی آ، فیر کھلا ٹائم تے دتا نا۔ اوہ اینا وی کھول نہیں دتا اوہناں نے ٹائم۔ اوہناں نے کہیا صرف کل تائیں تیرے کول ٹائم آ، کل دی دیہاڑی تے میں گھر کڈھ لوں گا۔ تے کل شام نوں میں پکا پاؤنا وا۔ کل شام توں بغیر بھائی، ایہہ میں ایہہ پا کے اپنے کزن کول جانا، کہنے مینوں گالاں کڈھیاں وا کہ توں سوٹ نہیں پا کے آنا۔ اوہ فیر نہیں بھائی دسنا، رش وا مگر تے اگے گاہک تہاڈے سامنے اک دو آئے ایتھے۔ تے اوہ نہیں، ہور وی پانی منگاواں، دسو فیر، اوہ نہیں مسئلہ۔ سوٹ سوا گیا، توں جاندا ای نہیں، اج توں بالکل ای نہیں جان بن گیا۔ اوہ 6 سال کھڈا لیا بندہ، اودوں ای باہر دھپے اوہ چھپرے جیہے۔ پانی توں بغیر نا گاہک جان نہیں دے، دراصل نا بوتلاں بہت مہنگیاں ہو گئیاں۔ تے توں ہوندے شاید گھر ای نہ سی لیندے کتے، ایتھے کھلو جاؤ۔ او میں پا کے جانا کل نوں، کل نوں میں پا کے جانا اپنے کزن کول، کہنے مینوں گالاں کڈھیاں، توں سوٹ نہیں پاؤنا سی۔ پا کے جانا تے ایداں ای پا کے پا کے جانا رشتے داراں دے، اوداں نہیں میں جانا ہیگا۔ او پا کے بھائی چل جی توں، ٹھیک آ۔ ایہہ سادہ لیاندا۔ گھنٹہ ہو گیا پانی لین گئے نوں، میں کہیا شکنجوی بناؤن ڈیا، خدا دیا بندیا، توں چاہ ای لگا دے۔ او نہیں، میں لیا سی بناؤن چاہ، تینوں کتھوں پیا؟ او نہیں، میں سادہ پانی نہیں پینا بھائی۔ آہ دوسرا گرم آ، تازہ لیاندا وا کڈھ کے۔ کتھوں لیاندا کڈھ کے؟ ایئر کولر چ۔ کہندے نہیں ہوندے وی پانی جیہڑا آئی جاوے تازہ، اتوں ہو گئی ہوندا نا ٹھاں، تے میں اس کر کے میں او تسی اوہی پیندے پانی؟ نہیں، مہماناں مہموناں نے آئے گئے دی، جے تلک والا بندہ آ جائے۔ پر مہنگائی دے دور آ، اج کل بل تہاڈے سامنے آؤنے، ٹھیک آ، بجلی تے مشین چلن دی۔ او سارا بل ای میرے سوٹ تے آ گیا۔ مینوں دس، توں اینوں لائٹاں لاؤنیاں وا میرے تے، سارے سوٹ والی، سارا بل دا، میٹر دا، سارا یونٹ ای ایتھے پا دتے آ۔ نہیں، میٹر دا نہیں رولا۔ ایہدی بیرنگ کرنی توں۔ پانی پا دتے۔ ایہدا نا زپ وی لواؤنی اینوں۔ اگے تسی زپ نہیں کہی ویسے، اینوں نا زپ والی جیب، تسی کہا وی نہیں، اوہ لواؤنی۔ زپ وی لواؤنی آ، زپ وی ٹچ بٹن نال۔ زپ نہ ہووے تے کی فائدہ ای نہیں سوٹ پاؤن دا۔ 9500 روپیہ دے دیو تسی ایہدا۔ پانی دا تہاڈا بل ہو گیا وا سارا۔ تے جے کوئی رہ روہ گئے تے اوہ فیر جے سوٹ لین او میں بل دے کے تے سادہ پینا نہیں، تیرا اوداں ای دماغ نہیں خراب۔ توں مینوں دس، توں کنی مہنگائی ایتھے کر لئی۔ سادہ بھا، ایئر کولر چوں کڈھ کے لیایا واں۔ او بھائی، سادہ پانی توں ایہہ آہ ڈالر ویکھ کتھے چل گیا، تسی آپ دسو کتھے 100، 150 تے ہوندا سی، ڈالر the rate کتھے جا رہیا۔ او ڈالر، توں ایہہ مینوں دس، جا کے کویٹہ لے کے آیا توں، مینوں پانی نہیں دس۔ او نہیں، مہنگائی ہے، مہنگا دور اج کل دا جی۔ بھائی، میں نہیں سواؤنا ہیگا، تے اوہ رکھ لے اپنی سلوار جی اوتھے، ٹھیک آ؟ تے اوہ میں بڑی گھر سن کے آیا کہ او ٹھیک آ بھا، تے بل پے کرو بھا، جیہڑا توں پیتا وا پانی، ایہہ وی ویکھو نا۔ او میں اینا ٹھیک آ وی میں ہن ٹھیک کھڑا واں، توں مینوں ایئر کولر دا پانی پیا تا، خدا دیا بندیا توں۔ نہیں، اوہ نہیں مسئلہ ہیگا، ایئر کولر پانی دے دیو 700۔ او ایہہ چ کیہڑی جامِ شیریں دے دتی 780 روپیاں دی؟ توں اوداں ای مت ماری۔ بھاجی تہانوں دتی ہے، دوئی کولر والا وا۔ پھڑ کے مینوں کھچ۔ ہیلو بھا، ہیلو۔ کی رولا؟ کدھر نوں بھجا جانا؟ ایتھے کھلو۔ تے پیسے دیو تسی۔ تے ایں نٹھے جانے، میں اپنا تھلے پینسل ڈگ پئی تے تسی تے بانہہ نوں نس گئے۔ بڑا پلازہ سٹدا بھنجے کیہڑا، تیری پینسل ای ڈگ گئی، چک ای لے آئے توں۔ اوہ میں چک لینی تے آہ کرو تسی۔ او بھائی، آہ سوٹ رکھو، 400 دا سوٹ، 300 روپیہ ہور لو تے بھائی میری جان چھڈو۔ آہو، ایداں کر لو۔ آہو، روزی تے جیہڑی آؤنی آ، اوہ تے دو نا، کھلے دیو۔ او کھلے میں